مار نعرہ یا علی دا، مار نعرہ تسی یا علی دا، مار نعرہ او یا علی دا، مار نعرہ او یا علی دا، یا علی دا، رب دے ولی دا۔ حسنین اکبر، میرے ویر، اینی سبحان اللہ تے مینوں جہلم توں لبھ جاندی اے۔ میں 4 گھنٹے دا سفر طے کر کے آیا آزاد کشمیر تے جہلم۔ میں جا کے دسنا اے کہ مولا دے دیوانے کنے سن۔ ہتھ اٹھانے میں دیکھنے۔ مار نعرہ او یا علی دا، مار نعرہ او یا علی دا، مار نعرہ او یا علی دا، یا علی دا، رب دے ولی دا۔ کیہدا مرشد، کیہدا مرشد نال سوہنا، او سنگ ہے جیہڑا علی دی گلی دا۔ کیہدا مرشد نال سوہنا، سنگ ہے جیہڑا علی دی گلی دا۔ اچھا، جنڈیالہ شیر خان والے دا ہن پتہ چلے گا۔ نعرۂ حیدری یا علی، یا او نعرۂ حیدری یا علی، یا علی۔ او نعرۂ حیدری یا علی، حیدری یا علی۔ او حق نوں مننا، سچ نوں مننا، بولو، حق نوں مننا، او سچ نوں مننا، پاک پنجتن دے منکر نہ بننا، او پاک پنجتن دے منکر نہ بننا۔ میری جان حسنین، میں کہیا حق نوں مننا، سچ نوں مننا، پاک پنجتن دے منکر نہ بننا۔ اگر کوئی منکر ہے نا دور دور تک، تے اس پاک بزم چوں دور ہو جائے۔ اتھے سارے مولا علی دے دیوانے بیٹھے نیں، بس اپنے موبائل دی کرے لائٹ آن کرن تاں میرا پیج تے 30 لکھ بندہ ویکھ رہیا تہانوں۔ او ایہہ کی دیکھے گا؟ جنڈیالہ شیر ہے یہ، جنڈیالہ شیر۔ سلطان عتیق کے چاہنے والے جو دیکھ رہے ہیں، جنڈیالہ شیر میں بیٹھے، پوری دنیا دیکھ رہی ہے۔ یہ ساتھ کہنے ہیں، حق نوں مننا، سچ نوں مننا، حق نوں مننا، بولو سچ نوں مننا، حق نوں مننا، او سچ نوں مننا، بولو حق نوں مننا، مننا، پاک پنجتن دے منکر نہ بننا، پاک پنجتن دے منکر نہ بننا، او پاک پنجتن دے منکر نہ بننا۔ کسے وی ایتھے، کسے وی ایتھے سدا نہیں رہنا، او دنیا میلہ، چلو چلیے۔ مار نعرہ یا علی دا، یا علی دا، رب دے ولی دا۔ مائک تھلے، میں مائک تھلے کر کے تہاڈی آواز سننی ہے۔ نعرۂ حیدری، او نعرۂ حیدری، او نعرۂ حیدری، یا علی، یا علی، حیدری، یا علی۔ او تاج نمائے کہ مولا ساڈا شیر خدا اے۔ کسے وی ایتھے سدا نہیں رہنا، دنیا میلہ چلو چلیدا۔ اچھا، مینوں باقیاں دا تاں نہیں پتا۔ بھائی جان، ایتھے سن کے۔ بھائی جان، مینوں باقیاں دا نہیں پتا، حسنین بھائی۔